اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ استاد محترم جناب خالد محمود صاحب تے سارے دوست احباب جیہڑے تشریف لیائے نیں، میں اوہناں نوں دل دی اتھاہ گہرائیاں توں خوش آمدید کہندا۔ سب توں پہلے تے میں اپنے استاد محترم اوہناں دا شکریہ ادا کراں گا کہ اوہناں نے اج عید دی مصروفیت دے وچوں اپنا ٹائم کڈھ کے تے تشریف لیا کے تے سانوں مان بخشیا۔ تے دوسری چیز اوہناں نے مطلب ایہہ ثابت کیتی کہ اسیں اج وی اوہناں دے بچے تے اوہ ساڈے جیہڑے نیں وڈے نیں۔ تے بڑی خوشی ہوئی اے دلی، خالد صاحب نوں مطلب ساڈے اندر ایتھے پا کے موجود نیں۔ اچھا، اس توں بعد سارے دوست، فرداً فرداً میں سارے دوستاں دا نام لئے بغیر میں سارے دوستاں دا شکریہ ادا کراں گا کہ اوہناں نے ساڈی آواز دے اتے لبیک کیتا۔ تھوڑا سارا میں سر نوں دسدا جاواں، سر، ایہہ جیہڑے ساڈے 1998 the class C, 2000، sorry, 1998 دی میٹرک the class. تے نہیں، 98 سی۔ ایہہ ساڈے کلاس فیلو نیں۔ تے اسیں چند سال پہلے اک کاوش کیتی، اک گروپ بنایا واٹس ایپ تے، جیہدے وچ اسیں جیہڑے تھوڑے تھوڑے اک دوسرے نوں نزدیک سن، اک دوسرے نال رابطے سن، اوہناں نوں اکٹھا کیتا۔ فیر آہستہ آہستہ جیہڑا میرے رابطے دے وچ اوہ میں لے کے آ گیا، اور اسیں اک سلسلہ شروع کیتا جیہدے وچ دوستاں دی خیر خیریت، فیر جیہڑے دوست اویلیبل سن اوہناں دے کول جا کے اوہناں دے کول ملنا، اوہناں دی خیر خیریت، اوہناں دے دکھ سکھ دے وچ شریک ہونا۔ اس توں بعد ایہنوں اسیں تھوڑا سارا ہور اگے ودھایا تے پچھلے سال اسیں اک ٹرائی دے طور تے وڈی تے اک چھوٹا سارا اکٹھ کیتا، دوستاں نوں بلایا تے ماشاءاللہ دوست آئے تے اس دفعہ اسیں فیر اوہنوں ہور تھوڑا سارا اگے لے کے چلے تے تہانوں وی تکلیف دتی کہ اج تسیں وی آؤ۔ ایہدے ساڈے دو تن مقصد نیں اور بڑے سادہ جیہے نیں کہ اک تے اپنے اوس دور دا ساڈا جیہڑا اک وقت سی اوہنوں تھوڑا سارا یاد کرنا، اور 27 سال دے بعد اج چہرے جیہڑے نیں اوہ بالکل بدل گئے ہوئے نیں، لیکن جیہڑی اوہ فیلنگ آ اج بیٹھ کے تے اسے طرح جنج اسیں اوہ نونار ہائی سکول the class room چ بیٹھے ہوئے آں۔ تے فرق صرف ایہہ سی کہ اسیں اوس ٹائم تے بالکل اک سادہ کاغذ دی طرح، سفید کاغذ دی طرح سامنے سی، تے اج 27 سالاں دیاں ٹھوکراں توں بعد، 27 سالاں دے تجربیاں توں بعد اسیں فیر تہاڈے کول حاضر ہاں۔ تے کوشش کراں گے، پروگرام دا ساڈا ایہو ای آ کہ اک تے سارے دوست اپنا تھوڑا تھوڑا کوئی اظہار خیال کرن گے، اپنے بارے چ تھوڑی جیہی اوہ گل بات کرن گے۔ اس توں بعد جیہڑا اسیں اک گروپ دا اک مشن لے کے چلے ہوئے آں، ایہدے بارے دے وچ فیر اسیں اپنے استاد محترم اوہناں نوں تکلیف دیواں گے تھوڑی ساری کہ اوہ اج اوسے طرح ای جنج سانوں پڑھاؤندے ہوندے سی۔ میں اک چھوٹی جیہی مطلب عرض کرنا چاہواں گا کہ کجھ دوستاں دے ذہن چ ہوئے گا کہ ہور وی ساڈے استاد نیں، تے خالد صاحب ساڈے، ایہہ سر جٹ صاحب اوہ استاد نیں کہ اگر کسے ٹیچر دے کولوں مار پیندی ہوندی سی نا، تے آ کے پیار کردے سن، کوئی گل نہیں یار، تے کوئی گل نہیں، ٹھیک آ۔ اور حقیقت گل آ کہ اگر دل دے وچ مطلب محبت، سارے دوست میری اس گل نال اتفاق کرن گے، تے اودوں وی خالد صاحب نے چھٹی توں بعد اوہنے کہنا، اج ٹپیالے والے پاسے دا کیہڑا کیہڑا وا، بھٹی اوتھے فلانے تھاں مچھیاں پھڑنیاں نیں، اوتھے آ جاؤ۔ مطلب اودوں وی ساڈے نال ایہناں دا اک جس طرح اک حقیقی باپ دا رویہ ہوندا نا، اودوں وی ساڈے نال اوہ سی۔ ماشاءاللہ۔ تے اسیں ایہناں دی اک تے لمبی عمر واسطے، ایہناں دی صحت واسطے دعا گو ہاں۔ آمین۔ کہ اج مطلب ساڈے بچے جیہڑے نیں ماشاءاللہ، ٹھیک آ، اوہ ساڈے جیہڑے اسیں اودوں سی تے ایہناں دا سایہ جیہڑا اوہ ساڈے سر تے قائم آ۔ آمین۔ اس توں بعد میں سپیشلی جیہڑا شکریہ ادا کرنا چاہواں گا، ساڈے دوست نیں مرزا مہراج دین صاحب، نعیم بھائی نیں، فیض رسول بھائی نیں، اس توں علاوہ ہور چند دوست جیہڑے مطلب اس سارے اکٹھ نوں کرن واسطے جیہڑا اوہ بڑے اوہ متحرک رہے۔ اچھا، کلاس فیلو توں ہٹ کے اگر میں گل کراں تے گرایا صاحب میرے دوست نیں، تہاڈے ساریاں دے دوست نیں، ٹھیک آ، ایہناں دے تعارف دی ضرورت نہیں ہے۔ ذوالفقار جٹ صاحب نیں، اسیں اک پنجابی دے حوالے دے نال اک اوہ پنجابی کلچر نوں پروموٹ کرن واسطے اک پروگرام کردے رہندے آں، اوہ اوہدے چ ماڑیاں چنگیاں گلاں کرنے آں گل ویلے دی۔ میرے اوہدے چ اک اوہ جیہڑے نیں اوہ اینکر نیں میرے، مطلب پروگرام دا ایہہ سارا اوہ سب کجھ ای ایہہ نیں، ٹھیک ہے نا۔ تے ایہناں دا وی بہت شکریہ کہ ایہناں نے اج ٹائم کڈھیا اپنی مصروفیات دے وچوں تے ساڈے دوستاں دے اس محفل چ آ کے تے سانوں مان بخشیا۔ تے ہن میں باقاعدہ ایہدا آغاز، میں حافظ صاحب نوں ریکویسٹ کراں گا، حافظ امجد صاحب نوں، کہ اوہ تشریف لیاؤن تے تلاوت کلام پاک دے نال اج دی اس کلاس the, اج دے اس سیشن دا آغاز کرن۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين. كراما كاتبين يعلمون ما تفعلون. آمنت بالله، صدق الله العظيم.